رحم اللہ منکر الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی اللہ محمد وآل محمد۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ کافی تعداد ہی بیٹھے ہو۔ خالق دنام شامن عظیم عبادت مل کے بلند آواز جواب دیو۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی مومن منافق دی پہچان، نعرہ حیدری یا علی حسینیت یزیدیت پاک سین دے دشمن تلانت۔ صلوات سارے اچھی آواز نال پڑھو۔ بارہویں آقا دی جلد آمد کی تویق صلوات پڑھو۔ میرا چھٹا امام فرمیندہ ہے جیرا سادی آل تے کھلے روح نال صلوات پڑھدا ہے اون دے گناہ میں ختم ہو ویندے جویں خزاں دے موسم میں درختاں تو پتے جھڑ ویندے، لہذا اونچی صلوات پڑھو۔ سب تو پہلے دعائے وارث کائنات تمام سنی شیعہ بھائیوں دس مقدس بارگاہ ٹورے قبول فرمائے۔ دعائیں صدا وستیاں راون او نگریاں ویڑے جت سخی حسین بادشاہ دا ذکر ہوندا ہے۔ دعائے مولا کائنات اس انجمن دے جتنے اراکین مولا کائنات انہاں نوں کامیابی عطا فرماوے۔ مالک مار رزق کاروبار وچ برکت عطا فرماوے۔ معیار سادات دی نوکری دا اے نہیں جو سر تے تاج ہوئے۔ بس مجلس دی شروعات تھوڑا تھوڑا بولنا ہے، ماحول بناونا ہے۔ اس در تے نیت دے سودے شاہ جی مدینے والے نہیں دے دے جو کوٹھیاں دا مالک کے بنگلہ دا نہیں فقط نیت تل دی ہے۔ معیار سادات دی نوکری دا اے نہیں جو سر تے تاج ہوئے، این در تے نیت تل دی ہے شاہ ہوئے یا محتاج ہوئے۔ این در تے نیت تل دی ہے شاہ ہوئے یا محتاج ہوئے دل وچ محبت ذہناں تے، ہوئے دل وچ ملنگا جا کے سنے، ہوئے دل وچ محبت ذہناں تے، پنجاں باراں دا راج ہوئے وت جنت ویچن مشکل نہیں کیوں بندہ بالول مزاج ہوئے۔ کیا کہنے بھائی، صلوات اچھے آواز نال پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات آندھی نہیں یا پڑھ دیں میں آؤ۔ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی اشراف والمرسلین، اچھی صلوات۔ والے طیبین الطاہرین المعصومین۔ وقال فی شان وما ارسلناک الا رحمت للعالمین۔ سونی صلوات۔ پردہ
پڑھدا پیاں تفسیر قرآن دی شام دے وچ ادب نال پڑھنے تہاڈی اکھی جانے مسافر شام جانے تفسیر قرآن دی موقع دے مضمون شام دے وچ پڑھدا پیاں تفسیر قرآن دی شام دے وچ تے جڈاں باج غلاف دے آ گئی لتھی اجار دی بارش وسدے رہو ہزار دفعہ میں تو ادب نال پڑھ رہا نا اجر دی بارش ہے تفسیر قرآن دی شام دے وچ تے جڈاں باج غلاف دے آ گئی لتھی اجار دی بارش آئیو فل قرباتیں ہر آیت رنگ وسدے رہو گئی ہزار دفعہ میں نوکر نیاز مند تفسیر قرآن دی شام دے وچ تے جڈاں باج غلاف دے آ گئی لتھی اجار دی بارش آئیو فل قرباتیں ہر آیت رنگ بدلا پتھر دج گری تا قابو کریں پڑھدا پیا جی گزری چھتری شارہ چوں تاریخ دمو شرما گئی او ہر موڑ تے منگ دی قاتل تو ایک چادر اور وسدے رہو میں نوکرہ میں لکھ دفعہ سونے استقبال کی تاری توجہ کو دے کہ ایک بند ہور پڑھدا پیاں آئی پہلے دی بازار دے وچ ہائے کر چھڑائے تے جڈاں مریم دی سرداریں دتے رل مل توفے آئیو شامیاں تھئی سرخ جی ہر دیوار او کچھ معصوماں کو پتھر لگے دتی عابد چھوڑ مارے تے عباس دی سانگ دو ول ول کے لگی دیکھن پردہ میں نوکراں بھئی تے عباس دی سانگ دو ول ول کے لگی دیکھن پردہ سونا استقبال کی تواڈی توجہ کو ہک دے کہ بزرگاں دا لکھو یا بند پڑھے ماڑی آلے عباد بعد جیری بی بی نانے دے روزے تے رات کو مہندی عباد بعد ترائے لکھ دا مجمع ڈٹھا بدماشاں دی بھیڑ ڈٹھی شرابیاں دی بھیڑ ڈٹھی دا بابا ادرار شاہ جی ممبر دی قسم پتر بیمار دا منہ چمکے آدھی کھڑیے وات رش کیوں ہے بازار دے شاباش کرمتم بھئیا تے میں کو عابد پتر ڈسائے گیڑی گل بی بی آدھی کیا میں تو پہلے آئیو شام دے وچوں مہمان کڈا نہیں آئے بی بی آنی اگے جگار تے داغین چادر دے گیا درد جگر کو کھائے کیڑا پتر دمو چمکیا دیئے کیوں پوچھ دے نشاں میں آئے روانی گال یہی کافی کیوں پوچھ دے نشاں میں آئیو ایک بیتوں کیڑے اٹھ دے اور وسدے رہو بھائی
मां हुसैन दी राज़ी ने इवें हक बनदा शरीफा दे गाम रोवण दा मेरी तवक्को तो सोना इस्तकबाल कीता ने मैं बिल्कुल तारीख पढ़नी है 11 शबान जेको रोवण नहीं आंदा हाय कर सकदा है साईं हाय दे अजर देंदे साईं फरमेंदे अकबर भाई जेड़े बंदे सारे जिक्र च हाय करेंदे कम अज कम उन्हों सारे उजड़ा दा एहसास तो हो जाए ज़हर तू तो आए ही रोवणे हाँ जो आंदी जैं ते मेरी आलिया दी मोहर लगी होवे। और बाबा जी बिरार शाह जी मेरा ईमान इत्थे आंदे हया वाले बेहया के जाने अली दी धी दी चादर लुटी किवें गई है। 11 शबान आया जनाब लैला दी गोदिश हुसैन बादशाह दी दुआवां दा असर हम शक्ल पैगंबर ये चीज़ दा हुक्म मिले। बाबा जी एडा खुश हुसैन बादशाह जरा लोग मुबारक देंदे हुसैन बादशाह इनाम तकसीम करेंदे इनाम नकर साहब मजमूअतुल तकरीर लिखते एडा खुश हुसैन बादशाह अली अकबर दी आमद हुसैन ने लोगों को जन्नत तकसीम की थी। यह मेरी मेहनत कई कनीज गुलाम रिहा कीते इन्हां एक कनीज जैंदा ना है शेरी हुसैन बादशाह इनको आज़ाद किया जवानों टुर पई कनीज चिट्टी डाड़ी लो दरवाजे ते गई दिल ख्याल आया वापस मुड़ आइए तेरे तवज्जो बैठे हो सैयदा शरीन वापस क्यों मुड़ आइए मौला आज जेरे सोने बचड़े दी खुशी तय मैनू आज़ाद किया जेड़े बंदे जुमला समझे सन मुसल्ले ते याद आया मुकान डे सन अज इंदे बदले एक मैं चीज़ मंग दिया सैयदा दे मंग मैं वसदा मैं देवा कदमा ते हाथ ला के आदि मौला होर कुछ ना मंगदी कर मेरे नाल वादा जॾहिं सोना पुत्र जवान थी भी मैंने इंदी शादी ते सदे और रो न रो तेरी अपनी मर्दी शरीन ए गल की उच्चा रोना अली अकबर दा बाबा कनीज दे पासे दे के आदे तैं आखे मैं तेनू इंदी शादी ते सदा रसूल दा पुत्र हो के वादा पे करेंदा अकबर दी झांझ मैं तेरे घर गेंदा 1000 दफा आखा भाई मां हुसैन दी राज़ी ने है मौला अली अकबर दी झांझ ते मेरे घर सैयदा दे हाँ मैं घेन आसा लेकिन दुआ हिक मंगदा शाला तू सजान वजे है मौला अकबर दी झांझ मेरे घर आवे न सजाना हो सकता है सैयदा दे हाँ शरीन जॾहिं शरीफा ते वक्त आ वेंदे मिट्टी सोने तू महंगी बण वेंदी मौला फरमांदा 18 रबीउल अव्वल दा ॾींहुं सी तेरे शहर कोई कैदी आवन लोग कैदी आखिन तू कैदी ना आखिन लोग पत्थर मारें तू पत्थर न मारे हो सके तो घर गिन वने ठंडे पानी पीवावें खाने खवावें हूँ सैयद बादशाह ने सदे सजा जी बाबा एक बारी कनीज ते सलाम कर जरे तवज्जो च बैठे हो इस इलाके वाले जनाब सजाद ने एक बारी सलाम किया सैयदा ने दूजी बार कर जरा चौथी बार किया कदमा ते ढह पईए ते रो के आदि मौला मर वैसी क्यों बार बार सलाम पे करवेंदा सैयदा दा ई वास्ते पे करवेंदा अगर शक्ल न सुजाने ले जे तो सुजान वने भला ने भाई मां हुसैन दी राज़ी ने जवानों मैं तो इवें आदा रादा वस पई कनीज उजड़ गए सरदार मकसद ते आवा वस पई कनीज उजड़ गए सरदार 28 रजब दा हुसैन तो मदीना छुट गया 8 दिल हज बद्धे राम टुट गए 2 मुहर्रम करबला पहुँचे होर घोड़े दी वाग हाथ पाया चुप कर गया गरीब मुख्तसर पेश करेंदा अगे डिप्टी करनी जवानों बुजुर्गों 7 मुहर्रम दा पानी बंद थी गया 8 गुजरी 9 गुजरी डावी दी रात ढली चिट्टी डाड़ी लो जैको अज ही समझ नहीं आई बुजुर्ग पढ़दे कली डावी दी रात नहीं अली दी धियां दे बाख ढल गए चढ़ पिया क़यामत भर डी पै गई बाग रसूल ते रोटी मारे गए अली दी धी दे मेहमान मारे गए जवान मारे गए नादान जवानों बुजुर्गों हक तो बनता भिरावां दे मर वजन दे बाद अली दी धीअ नूं वतन पहुँचावे ना शिया न रोवे ना बाबा जी गल इत्था नहीं मुखी इन्ना पहले कुठ है कुठन दे बाद जे कुछ समझ नहीं आई ये जो कुठन है जो मावां दे थंज पींदे ही नहीं छोड़े
کٹھن دے بعد جوانوں لٹا نے مولا کروٹ نصیب جنت کرے بزرگ ذاکر مور شدہ سادے علاقے دا مان بابا ریاض سین شاہ موچھالے جوانوں بزرگوں او پڑھدے راندیاں لٹا ایویں ہیں کہیں کو کوئی ڈاکو بھی نہیں لٹیں دا ڈاکووں کو بھی خوف ہوندہ ہے ہو سکتا ہے انہاں دے کوئی چھراوان والا آونجے بابے درار شاہ جی وقت کٹھن دے بعد لٹن دے بعد خیمہ کو بھال آئی نے جن کو وجہ سمجھ نہیں آئی ایک خیمہ جلاویں میری سینی بے خیمے جلدے پئین تے میری سینی خیمے تبدیل پئین کریں دین ایک خیمہ بچ گئے جے کو آگ لگی ہوئی حمید بن مسلم روایت کریں دا میں ڈٹھا ہے ساریاں مستوراں چلیاں گئیاں وہ آدھے ایک بی بی آئی جڑی جلے خیمہ دے آس پاس انہیں چکر لیندی ودی جی میں حاجی خان کعبے دا طواف کریں دے میں بالکل ادب نال پڑھ رہا ہوں ذاکر دے آندہ تے میں پڑھنا ہے وہ آدھے انہیں چکر لیندی ودی جی میں حاجی خان کعبے دا طواف کریں دے یہ آدھے میں نیڑے ہویاں میں کانڈ چکی تھی تے میں ہکا گال کی تھی بی بی اللہ دنائیں جتنا قیمتی سامان ہے سامان چھوڑ اپنی جان بچا بندہ کیڑا ہے جرا جملے تے ہائے تے ماتم نہیں کریں دا چاچا حمید آدھے مر ونیا ہائے جملے میں نہ آکھا میرے پاسے کانڈ کر کے آدھی بندہ خدا تینوں کی پتہ میرا اندر کتنا قیمتی سامان بچ گئے جوانوں حمید آدھے جڑا میں ڈٹھائی خیمہ چکلی گئی جڑا والا یہ کانڈ دے کوئی جوان چاہی ودی آئی تے مقتل دے پاسے منہ کر کے ہکا وین کر کے آدھی پئی حسین انصاف دے نال رسا مرد ہو کے اکبر چاونا سوکھا یا بھلا انہیں بھئی شرم نہ کر زندگی دا کوئی پتہ نہیں دو جملے ہور تے وین مرد ہو کے اکبر چاونا سوکھا یا جلے خیمہ چو سجاد بچاونا اوکھے جن کو سمجھ نہیں آئی میں محنت پہ کریں دا چاچا جی سجاد کو اس بی بی چاہیا جری نانے دے روزے تے ونیا تے آکھیا میں تھک پئی ہاں بھلا انہیں بھائی اللہ جانے کی میں سجاد کو چاہیا بزرگ مقدمین لکھ دن وقت پارا دیونا شروع کیتا اما فضا جی تو پور سنبھال میں پارا دے دیا آدھے ہیں دھی علی دے عباس دے پارے دے ہیلا کھن بال جڑے توجہ بیٹھے ہوا بات ہے کوئی نہ بی بی آدھی اما تینوں کے پتہ میرے باب علی دا آواز ہر لفظ دے وارا میرے ویر عباس دا آواز میں اجڑی دے آواز دا لہجہ ہکے لیکن بی بی آدھی اما ارمان ہکے گل دا تائیں کڈا میں اجڑی نو کڈائیں ویڑش اچھا بلیندہ ڈٹھا ہے بھلا انہیں بھئی 1000 دفعہ کھا تو پور سنبھال میں پارا دیں دیاں بعض مرخین لکھ دن ٹٹی ہوئی تلوار چاہیز بار لکھ دن خیمہ دی سڑی ہوئی چوب چاہیز بابا اسرار شاہ جی میرا تواری ہوتے سوال ہے بھاویں جو ٹٹی ہوئی تلوار آئی بھاویں خیمہ دی سڑی ہوئی چوب آئی میں کو اللہ دینا تے ہکے گال دا جواب دیو جیری پارا کھڑی دیں دی ہے کون علی دی دھی پارا پی دیں دی پہلا چکر ولی الحافظ والحفیظ دی صدا بلند کی تھی دوجہ چکر ولی مکہ دو منہ نس کیتا مدینے دو نس کیتا چاچا جی اون پاسے منہ پھر گیا جائیں پاسے غازی دی لاش بین بادوان دے پئی آئی ہے ہکا وین کر کے آدھی غازی اکھیں کھول جائیں دے پردہ کی دے پکشی اڈائی نہیں میری چادر جھڑ گئی ہے اور جوانو یہ گالی کریں دی کھڑی ہے جو چھوٹے چھوٹے ہاتھ قدمہ تے آئے نا تے ہولے ہولے آواز ہے پھپھی اماں گلے نہ دے آدھی کون آدھیاں تیرے نوکر آبادیاں دھیاں بی بی آدھی گلے کیوں نہ دے وہاں پوری زندگی نوکر سڑایا کیڑا بندہ جڑا ہے نہیں کریں دا اس ویلے رو کے آدھیاں اماں تو گلے دیں دیئے سادے بابے دی لاش آرام نہیں کریں دی ہے کہیں کہیں ویلے تڑف بین دیئے تے ہکا آواز آندھے بی بی پا بندیاں نلاویاں اج پہرے نہ دیویاں بھلو نے بھائی بھلو نے ماں حسین دی راضیوں نے بسم اللہ کریں بھائی بعد ایک جملہ تے وین سوڑے حصے دے آنسو آ گئے پا بندیاں نلاویاں اج پارے نہ دیویاں اوکھی رات آئی گزر گئی 11 محرم دا دین چڑھا جوانوں بزرگوں تاریخاں پڑھو کربلا تو کوفے رستے ہور بھی کئی ویندیان سیدزادہ میں نو معاف کرائے کمینہ جان کے اتھوا گزارے جتھا غریباں دی لاشاں بے کفن پیا
اس تو وڈی غربت اور کیڑی ماڑی آلیو بھینی ترائیں وین ہک دی اجازت ملی وین کیتے قافلہ ٹر پیا بس آخری جملہ میں تائیں میں آدھا علی دی دھی نو تبلیغ کیتے گھننا ہے چاچا جی اس تو ہور ادب دلاس میرے کول کوئی نہیں علی اکبر دی بارات شام دی گلی دا پہلا موڑ گزری ہائے کر چھڑائے بھائی اکبر جنہ پہلا موڑ گزری ہے نا تے جڑے علی اکبر دے جھانجے دے کانڈیاں نو چھتاں تے چڑھے بیٹھے ہیں ماڑی آلے کی نہیں ہویا جڑا شام میں نہیں ہویا کہیں ویلے دھی علی دی بے ونجا کہیں ویلے اٹھ کھڑے ہکا وین کر کے آنکھیا لوگو نہ مارو دوالے نبی دی دھی شاباش بھلو نے بھائی اجائی چاند بندے شرما کے روندے میں ہزار دفعہ کہا نہ مارو دوالے نبی دی دھیاں چاند نجس عورتہ مکانہ دی چھتاں دی چڑھیاں میری طاقت نہیں جو میں بیان کر رہا ہوں بس اشارے نہ لادا انہا چاچا جی میں سرخ رنگ دے پھول جائیں براتا ہی نا علی اکبر دی استقبال کی تنے مکانہ دی چھتاں دے چڑھیاں جوانوں جتھو جتھو دھی علی دی گزر دی یہ کمینہ پھلن یا پتیاں سٹینیاں نا تے کہیں ویلے اٹھ ونیا کہیں ویلے بہ ونیا اس ویلے جناب سجاد نیڑے ہوئے نا تے پھپھی دے پاس دے کیا دے ہیں اماں جی اجازت دے میں اکھیں دی رات نہ لگ بجا چھوڑا کیرا بندے جڑا ماتم نہیں کریں دا اس ویلے بطریجی دا منہ چم کیا دے ہیں سجاد تو جو گالی کریں دا میں کوئی ابراہیم تو گھاٹا میں اگ بجھا سکتی ہوں میرا امتحان ہے اگلی گلی چاہیے ہون قافلہ گزرے عیسائیاں دے محلے چو آخری جملہ بابا جی عیسائی عورتاں مکانہ دی چھت تے چڑھیاں بیٹھیاں منظر ڈیڈیاں پیاں جڑی سب تو پہلی سانگ گزری نا او گزری جناب عباس دی عیسائی عورتاں ڈیٹھا ہے ہاں لفظ دیوارا حسین کے بعد جملین آدین این جوان دے چہرے دی دہشت تو معلوم تھی دے جو کہیں فوج دا سلارے تے وقت اپنے آپ نو آدین ان دے چہرے دی مایوسی تو لگ دے جو ان کو لڑن دی اجازت نہیں ملی وقت گزری سانگ جناب بے اکبر دی اکبر وے شہید چاچا جی کربلا دا جن کو مرن دے بعد جائیں سانگ تے ڈٹھے رنے وہاں میں دشمن آئی میں محنت کر رہا اکبر دی لاندی مس ڈٹھی نے سونا چہرہ ڈٹھا نے ہم شکل پیغمبر آئی نا میں لکھ دفعہ سید آدھے ہوا جملہ پڑھ جا ہوا جلدی جتھے بھا بلدیے اکبر وید شہید جوانوں جن کو چلو تساں حکم دیتا ہے توالی توجہ کو دیکھ کے اور پڑھدا کیڑی کسر آئی جری شامیہ نہیں چھوڑی میں نو معاف کرا میں امتیاں جوانوں بزرگوں اکبر دی ماں دے ماما نال اکبر دی سانگ ہویا قاسم دی ماں دے محمد نال قاسم دی سانگ دی سر ہویا میں معامل پہ پڑھنا ادب نالا میں نو ممبر دی قسم تاریخاں پڑھو جڑے معاملہ تیاں نوکھیاں جڑے پیدا لانا سوکھیاں بھلا ہونے بھائی علی اکبر دا سر ڈٹھا نے آدین ایڈا سونا جوان چاچا جی 40 عیسائی عورت آدھی اللہ جانے ان دے پیو دی مجبوری کیری بن گئی جو اے جا سونا جوان مرایا ان جملے اوکھے پیان دن ہائے کر چھوڑائے وقت اسمان دے پاس دے کہ سر و چادر لہا کہ آدن عیسیٰ دا اللہ ساری دعا رد نہ کرے ہیں اساں ہکا دعا منگ دیاں شالا ای جوان دے مڑن تو پہلے این دی ماں مر گئی ہوئے ہیں اس ویلے پاسے آلے معاملے چو آواز ہے مائیاں دعا نہ منگو میں دے قاتل نال سفر کریں دی شاباش بھلو نے بھائی بھلو میں ہزار دفعہ کھا دعا نہ منگو میں دے قاتل نال سفر کریں دی آندھی آخری جملہ ان اہل بیت دا قافلہ پہنچے شرین دی گلی شرین بچائے نے سچی ماں دا پتر آئی اللہ جانے بارات آئی کیوں نہیں دعا منگو شالا اکبر دی جھانجا وجیں جملے اوکھے پیان دن کنیدہ آدھی بی بی تو آدھی جانج ہی دور دی گرمی دا موسم ہے چھوٹے چھوٹے بچے اس نے رات سائی کڑی اس نے پانی پیتا اس نے عرب دا دستور آئی کہندے گھر مشکل آوے ہوں گھر دا جرہ مرد آئی مکان دی چھت چڑھ کے قرآن دی تلاوت کریں دا مشکل ٹل وے دی آئی
شرین دے گھارا لے جیندہ نائے عزیر مکان دی چھت ہے قرآن پڑھنا شروع کی تاس انہوں حسین بادشاہ دی سانگ بالکل شرین دے مکان دے نالو آ گزری آخری وین سوڑے سے دے آسو آ گئے میرے بعد میرا بھائی ڈپٹی دے سی انہوں بدماشاں دی بھیڑ ودیے وقت پیاداں شرابیاں دی بھیڑ ودیے بابا جی چنے چنے ہوئے بدماش منگائے گئے ہیں یہ آدن کی ہوئے جو عباس مارا گئے او آج جنگ سفین تے احد بدلے علی دیاں دھیاں کو لگے چھوڑ حسین نے اکھاں بند کی تین بی بی دی آواز ہے حسین اکھی بند نہ کر تیری مقتل دے وچ تیرے قاتل گن دی رہی ہاں میرے قاتل گن جوانوں نے حسین دی سانگ بالکل شرین دے گھر نہ لو آئیے یعنی حسین بادشاہ تسے لب حلن عزیر نال گال کی تھی تھک نہ پہ سناما یا سیدہ سیدی علی علی آواز آئی عزیر اپنا قرآن بند کر تینوں تساکاری قرآن سناوے تھوڑا جی تیاری کر جوانوں عزیر دے میں کھبے ڈٹھائے سجے ڈٹھائے میں نو نظر کچھ نہیں آیا میں سمجھے شاید میرا خیال عزیر دے میں وقت قرآن بند کر پڑھنا شروع کیتا یا دے مر گیا ہوں آخری حقل میں نہ سنا شاہ جی عزیر دے آخری حقل اے جئی آئیے میں قرآن بند کی دے اولے اولے آواز آئی عزیر اپنا بند کر تینوں پترا مویا قرآن سناوے وسدے رہو بھائی وسدے رہو ہزار دفعہ حاجی کرا بھائی اولے اولے آواز آئی تینوں بغیر درد سر قرآن سناوے او جوان عزیر دے میں جلدی نال قرآن بند کیتا ہے میں مکان دی چھت تلے آیا جملے اوکھے بیان دینا شاہ جی ممبر دی قسم عزیر دے میں بازار چایا مرونیا منظر میں ڈلے کھا او جوان عزیر دے میں ڈٹھے دڑے کوئی نہ سر سانگ دے قرآن پڑھ دان دے او جوان عزیر دے میں آکے کم یا نبی کر سکتا ہے یا امام کر سکتا ہے عزیر دے میں سارا لسان گھلائیے ہکا وین کر کے آکھیم تم کتھوں دا وسدا کاری ہیں جی کرا بھائی جی کرا تیڑا سکیں قرآن پڑھائے جن نہیں پیغمبارا آئیو پڑھ سکتے جی میں پڑھ قرآن سنایا آخری وین سنائے رو کیا دیا گود رسول دا پلیا ہے تیا کھیر بطول پھوائے رب جانے گھڑی او مجھے بھوری ای نا شامی سانگت جاڑی آخری وین او بسم اللہ میرے پاس لکھا ہے جوانوں مکین دا پیان شرین کہہ دیا نو گھر گنا یہ ہے اچھا وین کر کے آدھی بی بیاں کالی نہ تے بہو میرے پاس لکھا ہے اکبر دی پالن آلی ماں مٹی تے بہ گئی ہے کنید آدھی بی بی اللہ دنائے نے میرے گھر پی دی جھانجاونی مٹی تے نباؤ اکبر دی پالن آلی ماں دی تو سچ پیا دی میں کربلا تتی ریتے بے کفن چھوڑایا عقل مار کے آدھی پھر سکتی اتنی مولت دے میں بھراواں دا ماتم کرنا ہے اور جوانوں آکھن دی دیر لئی اجازت ملی ہے پہلا وین کر کے آدھی آئے حسن دویر آئے غازی دویر بھیڑ رل گئی ہے اور جوانوں کنید آدھی بی بی اللہ دنائی سردار دیاں دھیاں دنا جا پہلا وین کر کے آدھی کبرا دا بابا وچھڑی سورا دا بابا اگلا وین کر کے آدھی تماچے جھلنا لی سکینہ دا بابا شرین آدھی بی بی اللہ دنائے نانچا میرے سردار دیاں دھیاں دنائے میری سین آدھی وط کون سا میں کیویں روا بندہ کیڑے جڑا جملے دہائے تے ماتم نہیں کریں دا اچھا وین کر کے آدھی سردار دیاں بھیڑاں دینا جا چاہ جی پہلا وین کر کے آدھی بے اولاد کلثوم دا
ویر اچا وین کر کے آدھی رقیہ دا ویر کل مار کے آدھی بی بی اللہ دنائی تریجی بھین دنا جا جوانو شرین اٹھان تباون لگ گئی میری سین چپ کر گئی کل مار کے آدھی اللہ دنائی تریجی بھین دنا جا جن ماتم کربلا دے پاس منہ پھر گیا اچا وین کر کے آدھی اجڑی زینب دویر جی کراں بھائی جی کراں رو کے آدھی دیکھیا کنیز جانج دیا تانگا رکھی ودی ہے اس ویلے قدمات جھڑ پئیے اچا وین کر کے آدھی بھاویں تا اجڑ گئیاں علی دی دھی تمہیں جی کراں میں نو کراں آخری وین رو کے آدھی بی بی اللہ دنات دسا تیرے تا 18 بھرالا اچا وین کر کے آدھی شریک کے پوچھ دیئے میں دے مک گئے مار بھراواں دے جدہ شام غری ماں آ گئی حاضرین تو لہڑا اللہ لعنت اللہ اللہ لکن ظالمین